دعا برائے تنزیل نور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج۔ رب صلی اللہ محمد وآل محمد۔ مالک اللہ صف ماتم بچھائی اپنی عظیم بارگاہ قبول فرما۔ جتنے عزادار تشریف فرماؤ کوشش کرے امین سارے اکھو بانیان مجلس دے جتنے مرحومین اس نگری دے بستی دے جتنے مومنین و مومنات سادات و غیر سادات اس دنیا تو چلے گئے، میرا اللہ مرحومین دے درجات مزید بلند فرما۔ جتنے بزرگ سخی حسین دی مجلس سے ٹورائن اس ذکر دا صدقہ میرا اللہ شفائے کلی عطا فرما۔ جتنے جوان بھرا بیٹھن میرا اللہ قدم قدم تے محافظت فرما۔ تھوڑی دی امیر بلند کرے آئے میرا اللہ اے ایام ادائن بطول دے پتران دے دن جتھے جتھے بادشاہ حسین دا ذکر ہو رہے ہیں اس ذکر دی محافظت فرما۔ پنجاب پولیس دے جوان پاک آرمی دے جوان جتھے جتھے مجلسان دی جلوسان دی حفاظت کر رہے ہیں میرا مالک عزت رزق بخت اچ مزید اضافہ فرما۔ ساری دعا مندی ایک دعا کوشش کرے سر نہ ہلے زبان ہلے مشکل دور ہے شیان حیدر قرار تے اس ذکر دا صدقہ ساڑھے پردے علی حقیقی وارث بقیت اللہ امام زمن دا جلد ظہور فرما۔ دعا مندی قبولیت واسطے ایک صلوات با آواز بلند تلاوت بندے چوکھی ہو زیادہ ہو آواز صلوات دی بہت کم نے کوشش کرو مل کے بلند ترین صلوات تلاوت فرما۔ اجازت ہے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ اشرف الانبیاء والمرسلین۔ تم رات نہ رو میں گزر ویسا۔ عالیت علی ہے قبول فرما۔ جملہ پھر آکھ دینا چلو جنہ بندیاں سمجھیا نہیں انہاں واسطے جملہ پھر آکھ دینا۔ بی بی آدھیے تم رات نہ رو میں گزر ویسا میرے ٹرن تو نہ گھبرائے۔ علی ددھیا دیے میں چھتری شہر عبور کیتے تا 9 میلاں دا۔ میں چھتری شہر عبور کیتے تا 9 میلاں دا۔ سمجھا نہیں سکیا چلو کوشش کرنا صحیح جتنے بزرگ ہو۔ گھرا مرا کے پتر مرا کے چھتری شہر عبور کر کے۔ اچھا جنہائے نہیں کی تھی کتنے شہر سارے بولو کتنے عبور کہیں کیتے اس بی بی کیتے جنہ بابا کھارا ویا میری سین ماں دی کن دو لگن 4
سال پہلے جب میں شام گیا نا 3 دفعہ دوبارہ میں عالیہ دی نگری دا ایک بہن میں غازی دی سینڈ دی قبر تے کیتا تے مہر لگی میرے پاس سے کیا بھی چھتری شہر عبور کر کے جڑے بندے نہیں سمجھے جو میں کیڑے ویلے دا بینڈ پڑے شام دے 9 میل باہر آ کے عالیہ دا زخمی قافلہ رک گیا علی دی دھی دا قافلہ رکیا سجاد دے ہاتھاں تے خط آیا خط پڑھیا تے رات ود پئی ہے علی دی دھی پیا دی وے باقر دا بابا ہن رات کیوں رونا ہے سیدہ دے پھوپھی اماں حکم وقت دا خاتے او خاتے پہ لکھ دے انہیں شہزادی نہیں ساڑی قیدن بن گئی ہے انہیں نو آنکھو شام دے 9 میل باہروں محمد تو لے کے پیدل ٹر دی آوے اماں روندہ اس سے گلے تو زخمی ہے تو 9 میل ٹر سے کی میں سجاد گال کی تیئے تے آلیا جان پہیے بی بی آدھی تو رات نہ رو اور میں گزر ویسا میرے ٹرن تو نہ گھبرائے میں چھتری شہر عبور کی تے تا 9 میلانا اللہ راضی ہوئے تھوڑی ہائے ہور بلند کرو میں چھتری شہر عبور کی تے تا 9 میلانا چلو مجمع بزرگ بیٹھے میں بزرگاں دے رنگ کی بین کرتا سجاد دی رات ود پئیے آدھے علی دی دھی تو زخمی ہے تو 9 میل ٹر سے کیویں اچھا رولیے تے رو کے پیا دیئے میرے موک گئے ماں نہ پھرا دے ماتم کرنا کہ موسم رنگ بدلا سن سو آلیہ پیا دیئے میرا جدن دا غازی ہائے او لے گیا ہے وہ میں نو آگیا ٹرا آئے بلند کرے آئے میری ذاکری واسے نہیں نوکرہ سائیں پردے آلے نو راضی کریے سجادہ دل پھوپھی امہ ٹر سے کیویں تو زخمی ہے ٹرن دا نام آئے تے زمین تے جھڑ کے پیا دیئے میرے موک گئے ماں میں پھرا دے گئے موسم رنگ بدلا پیا دیئے میرا جدن دا غازی آئے او لے گیا ہے وہ میں نو آگیا ٹرا میرا جدن دا غازی میرا جدن دا غازی آئے او لے گیا ہے وہ میں نو آگیا ٹرا جتنے ہلکے دماغ نہیں ہو ذرا سجا بازو بلند کرے آئے او وینے جس وین تے آلیا دا بڑا ترس ہویا بزرگا دی آئے علی دی دھی دا پہلا قدم شام دے نجس ماحول چاہے ادو علی دی دھی شام آئیے ادو ہویا کہ آئے اعلان پہ ہونے آئے شام دے وچ وہ سنی آؤ بیٹھو پر دادا کمینے آدھین بے وارس ہنوا آجین دا دل آدھے او بے شکیار بہنہ دے بھیرا ہو سر دا پرسا پڑ آئے او آدھین جڑا شام آئیے تے ہویا کہ آئے جڑا پتھران دی او برسات دے وچو یا حسین ڈٹھا بھین نے ویر بیمار سن سے معصومہ سجاد زنجیر چم کے آدھی میں پتھر چھلے دیا او تیرے حصے دے وہ تو لگ واجنا دیا نوکرہ سائیں جڑا پتھران دی او برسات دے وچ وہ ڈٹھا بھین نے ویر بیمار دی بہن پیا دیئے میں پتھر چھلے لیا او تیرے حصے دے تو لگ واجنا پہلا قدم بازار چایا کرو کوشش دن نے علی دیئے روڑ دے حرامی نچ دے پین لوگ شراب پہ پیندین ہک بیتے موٹے ہلا کے پیاتین جنہوں ٹرن دا بال نہیں آندھا وہ باغی دی وڈی بہن میرے تے سوال کر بازار جو آئیے ہویا کیا ہے بزرگا دین ہاتھ بان کیا دیئے ایک چادر دے وہ میں تو نبی دی دھی دی سکی
دے چا بہن نوا بازار وچوں ہوئی میں گزر بنے سار میں آئے انہوں تھک بر دیا آئے ہو قاتل تو نا وال چاہ سجاد ویڑ کیتے میں کدی بھی نہ ویڑ کرا مجمع سارے چٹیاں داڑیاں لے بزرگوں ہن تواڈے حصے دی گل ہے علی دی دھی پئی وے دی آئی اے دے سجاد پیو نال بولے شمرتی اللہ دی لعنت ہوے استادی آنا چاہیے جھنگا لیا اس پہ تازیہ نہ مارے علی دی دھی چپ رہی ہے اس دوجا تازیہ نہ مارے بی بی دی رک دے یا میں سٹا غازی عباس دا نائے علمان دے سار پرواز کیتا ہے علی دی دھی دے سار تے آکے فضل دا پیو پیا دے جوے حکم دیتا ہی اوہ آج شام دے موتب اوہ جکار بال چاہ یا حسین یاد یاد پینا بھج دے گھوڑے پھر آکھیے سائی نو کرا بی بی ادھی رکنا ہے یا میں سدا یا باز نو غادی دے سر پرواز کی دیئے تے رو کے پیادہ جوے حکم دیتا ہی اوہ آج شام دے بچوا انج کاربال جا فرمائے المالا پیادہ نا بھج دے گھوڑے آئے اللہ شاہتے وہ نا ہاتھ وچ رسیاں رونے فضل دا بابا تے وین کر کے پیادہ نا لگ دی برچھی شاہدہ کسی کا میں چاہے نہ کرو جنہیں بندے بطول دیا دیا دے دکھا چھوڑ دے ممبر حسین پر دعائے دنیا دے کسی غم میں چنہ رو ایک واری نے نہ رو دی اکھی نہ لمین اکھی آئے میرا اللہ ان مکانہ دا صدقہ انہاں روندیاں اکھیں دا صدقہ ساڑھے بارویں ہاتھی دا جلد اکھی صاف کر کے ہنجوں پونچھ کے آلیہ سہن دی ذات کے صلوات سارے تلاوت مجلس عزادی قبولیت بارویں آقا دی آمد و سلامتی واسطے ہکو درود پڑھو تے باواز بلند نعرہ تکبیر مالک اکبر دا نام بہت بلند ہے جتنا بلند جیسا عبادت اتنی عظیم ہو سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جنہاں امام علی یہ ہاتھ بلند کر کے حضرت عباس علیہ السلام کر سو ہر بندہ جرت نل بولے حیدری عبادت دا میرے ایک حصہ مکمل ہویا عبادت دا دوجہ حصہ مکمل کرنے واسے میرا دل نے تھوڑا جو فضائل دا حصہ تلاوت چونکہ ہر عزادار جان دے تو سا ڈھیر بہتر جان دے کرتی ایسی علاقہ ایسے دن ایسے وقت ایسا بطول دے پتر دیا نوکریاں جگہ جگہ جتھے وعدہ ہے اتھے یقیناً کوشش ہے بھئی وعدہ وفا ہو اور دن وعدہ وفا ہویا یدا دے پتر دی نوکر دی فہرست سے میرا نام درج ہو گیا 4:17 تو میں ابتدا کرن لگا فضائل دی انہیں 4:17 دے بعد تھوڑے مزاج دا پتہ لگ سی اس مزاج دے مطابق فضائل دی نوکری تے سلام رسول پاک کی رحمت تلاش کرتی ہے انہیں نبی کی محبت تلاش کرتی ہے 2:17 سوالیہ بندے دے اندر سوال آ سکتا ہے دیکھنے بھئی کون لوگ جنہیں نبی کی محبت تلاش کرتی ہے پھر سن لو رسول پاک کی رحمت تلاش کرتی ہے انہیں نبی کی محبت تلاش کرتی ہے کس سے بندے کو لوگ پوچھ سو نا بھئی تو چنگے کام کیوں کرتے ہیں وہ آکسی جنت جان واسطے ٹھیک آگے عبادت ہو رہی ہے تو جنت جان واسطے نیکی ہو رہی ہے تو جنت جان واسطے کسے نال بھلا ہو رہے ہیں تو جنت جان واسطے کسے مسلمان تے سوال کر سو مہربانی چاہتی کسے مسلمان تے سوال کر سو وہ آکسی بھئی میں عبادت کردہ میری آخرت سمر جائے میں چنگے کام کر رہا میری آخرت سمر جائے میں کسے نال بھلا کر رہا جنت مل جائے لفظ جنت ذرا ذہن چباؤ تے میں تن ربائی نہیں ہے کہ گفٹ دے لگا جے سمجھ آگئی کہ میرے حق کی دعا اسی رسول پاک کی رحمت تلاش کرتی ہے انہیں نبی کی محبت تلاش کرتی ہے جہان والوں کو جنت کی ہے تلاش حسین والوں کو جنت تلاش کرتی ہے
یہ ہاتھ سلامت ہے، یہ ہاتھ سلامت، بسم اللہ، زندگی ہوگی، سارے بولو حیدری، مہربانی سے، مہربانی سے، جہان والوں کو جنت کی ہے تلاش، حسین والوں کو جنت تلاش، دل ہوئے تک قصیدہ سناویں جناب، قصیدہ میں تو سنان لگے جی کریں، پرانے ہی سنا دینے، پرانے ہی سنا دینے، نویں ہی سنا دینے، جو جو آپ کو سنا دینے۔ پہلا قصیدہ پاک محمد دی پاک بیٹی دی عزت دا پڑھو، کہ سیدہ دی عزت کتنی بلند ہے، شیعہ سنی بھائی تشریف فرماؤ، اور بادشاہ دی بیٹی دی عزت ساجی میں کریں دی، چونکہ گل محمد بادشاہ دی بیٹی دی ہوئی، تو میرا دل ہے کہ میں اختیارات سیدہ دے ایک سطر پڑھا سکیں کہ پاک مرشدزادی دے اختیارات کتنے اور حسنین دی ماں دی فضیلت کتنی بلند۔ ایک سطر میں پہلی پڑھتا ان کے بعد پھر میں دو ترے لفظ سمجھا دے سا، میرے نال سمجھنے والے بزرگ ڈھیر بیٹھن اچھے، میرے ڈھیر انداز بہتر بس ماتمیہ واسطے گل کر سا، ان کے بعد ایک سطر ہی کہ انشاءاللہ ہر بندہ میرے حق کی دعا کر سی۔ پڑھیے قصیدہ۔ کل بزم کائنات ہے، پھر سن، کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، تھوڑی جی توجہ چاہیے، میں پہلی سطر ذرا مشکل ہے، ان کے بعد یقیناً ہر رضادار سب سی تے میرے حق کی دعا کر سی۔ کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، کل بزم کائنات ہے۔ لہوڑو دو لفظ میرے نال بول سوتے، اختیارات دا پہلا جملہ پڑھا لگا، کل بزم کائنات ہے زہرا کے، نہیں اس سے نہیں نا بھائی، کل بزم کائنات ہے زہرا کے، اے دلے بولے جی کل بزم کائنات ہے زہرا کے، اے میرے بزرگ جتنے بیٹھے ہو کل بزم کائنات ہے زہرا کے، اور اے دلے بھرا جی تے میں اگلی سطر سناوا، کل بزم کائنات ہے زہرا کے، کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ہاتھ میں، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، مہربانی مجھے مہربانی دعا چاہیے، نوکرہ صحیح، شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ہاتھ میں، کل بزم کائنات ہے۔ ایک سطر پڑھنے لگا سائیو، سطر پڑھا نہیں لگا، میں تو دلوں تے نقش کرنا، جتھے یاد آوے میرے حق کی دعا کرے آئے، پڑھنا لے آگ سکتے ہیں، میں اسی دیواراں تے لکھ دیا، دیواراں تے لکھی شے مٹ کی سکتی، میں بسم اللہ کر دی، دیوار تے لکھی شے تے پینٹ ہو سکتا ہے پھر مٹ سکتے، کوئی اور کام ہوئے تے وہ لکھیا مٹ سکتا ہے، مگر دل ہوئے علی آلے دا، بسم اللہ کرنا سے، بسم اللہ سارے بولے جی، جنہاں دے امام علی ہے حیدری، دل ہوئے علی آلے دا، تو فضیلت سیدہ دی سطر لکھا ہو نہیں سکتا، سطر بھول جاوے، جتھے یاد آوے میرے حق کی دعا کرے آئے، کل بزم کائنات ہے زہرا کے، بڑی زندگیوں میں شیر خدا کا ہاتھ ہے زہرا کے، عطا 14 کر دن مجاہد بھائی جی پنن دا ول آندو، جس بندے کچھ نہ کچھ سلیم بھیرا علی اکبر دے بابے دے بوہے تو ملے، وہ بندہ کوشش کرے سار نہ ہلاوے، 10 محرم دے واقعہ تو بعد گل صحیح سمجھ نہیں ہونی تے پھر آئی نہیں سکتی، 10 محرم ذہن سے رکھے آئے، شبیر دی موجز نمائی ذہن سے رکھے آئے، میں حسین دی پاک کمہ دی فضیلت بھی پڑھدا، سر پہ رومال باندھ کر شبیر نے کہا، ٹھیک ہے اب مجمع بولے تو اگلی سطر دے سارا بول سی، کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ہاتھ میں، سر پہ رومال باندھ کر شبیر نے کہا، جاہر تیری نجات ہے زہرا کے ہاتھ میں، وہ ہاتھ کیوں نہیں اٹھیا جڑا ہاتھ ہلکے جماعتوں واسطے اٹھتا ہے سائیں، مہربانی بھائی مہربانی،
نجات ہے، زہرا کے ہاتھ میں شیر خدا کا ہاتھ ہے۔ بی بی دی عزت بلند ترین صلوات۔ اچھا ایک میرا دل میں تو غازی عباس دا سفین دا حملہ سنا، لنگر کیتے بادشاہ جنہ جنہ لنگر کیتے میرا ہاتھ تے کھلے، کوئی نہیں ہاتھ کی کونی پہچان، چلو ہاتھ نہیں چیوے پتہ نہیں بندے نو چھپا رہے ہیں، وہ ایک باری پھر کر لئیے یا مجھے نہیں ہاتھ سے آ رہے۔ چلو میں کوشش کرتا چونکہ تھوڑی میں صورتحال ویکھ رہے ہیں، تھوڑی طبیعت ویکھ رہے ہیں، میں تو جنگ سفین نہیں سناندا، میں تو جنگ سفین دکھا دینا۔ پھر میری خیرات ہے اور میں امید ہے کہ جڑے ہاتھ لنگر والی گل تے نہیں اٹھے وہ سفین والی گل تے اٹھے۔ میں سفین بکھانا صحیح بھی سلک بکھانا سناندا سناون تے بکھاون وچ فرق ہے۔ ایک عالیہ دی دہلیز تو میں خیرات والی سطر پینی، وہ سطر دا میرے بھراواں دا حکم ہے۔ بزرگ جان دیو تے میں ماتمی بھرا بھی جان دیو، بچیاں واسطے گل کرن لگا۔ یکم محرم بادشاہ دی سفین دے میدان وچ قدم رکھے، ساری فوج نو نالی بادشاہ نے اکٹھے کیتا تے سرکار فرمایا بھئی یاد رکھو محرم اور سفر دو ایسے متبرک مہینے، علی فرماندے نے نہ چسی حملہ نہیں کر سکے۔ بادشاہ فرمایا اگر دوسری طرف حملہ ہوئے نا تو تسی اس جی بسم اللہ تسی اس حملے روک لو، دفاع کرو، ڈیفینڈ کرو۔ علی بادشاہ یہ ساری گل کیتی، 2 مہینے گزرے انتظار وچ، ویکھ سا کتنے حاضر بیٹھے ہو۔ محرم دا مہینہ انتظار وچ گزر گیا، سفر دا مہینہ گزریا، یکم ربیع الاول دے سورج دی پہلی کرن علی بادشاہ دے چہرے دا طواف کیا۔ سرکار فرمایا کمبر فی مولا ذرا میری سواری لے کے، میں 2 مہینے ہو گئے ذرا فوج نو چیک تے کر، فوج ویکھاں تے صحیح بکیڑے رنگ وچ۔ علی سردار اپنی سواری تے سوار ہو گئے، مکن لگی یہ گل تے قصیدہ شروع ہون لگا۔ جیڑا بندہ حضرت عباس تے علم نو چھوک کے سلام کردا اس بندے نال گل فرمایا میری سواری لے کے۔ علی سردار سواری تے سوار ہو کے فوج چیک کیتی، لشکر دا معائنہ کیتا۔ ہائے ایتھے غازی دا ماتمی نے بولیا میں دکھ لگ سی، بادشاہ ساری فوج میں کیوں تھے جتھے مولا دے پتراں دی سفر کنج علی بادشاہ پہ فرماندے کون لڑسی؟ بزرگ صرف دعا کرے تے ماتمی ماتم والا ہاتھ چوے، کون جاسی؟ حسن آدن بابا میں جاواں، علی فرماندے نہیں۔ حسین آدن بابا میں جاواں، علی فرماندے نہیں۔ تے بابا پھر جائے کون؟ مسکرا کے علی آدن غازی کتھے؟ شاباش شاباش، مہربانی جی مہربانی جی مہربانی۔ علی فرمایا عباس نے بولا، تاریخ 11 سال دا سن لکھ دی حضرت عباس، 11 سال دے حضرت عباس نوں با حکم سرکار علی مرتضی غازی نوں علی بنائے، علی بن کے مرشد عباس پیو دے قدمہ تے ہاتھ رکھے، عباس ناد علی پڑھ کے گھوڑے تے سوار، سخی حسین حضرت عباس دے گھوڑے نوں وارد سفین کیتا، مطلب کہ سفین دے میدان والے پاسے بھیجیا۔ لو ایک تھوڑے قصیدے شروع ہون لگے، جس نے چند قدم علمالے دا گھوڑا ٹریا کہ اس فوج چ کچھ بندے اگے بڑھے، وہ ایک غازی عباس کے گھوڑے دے سامنے کھلو کے پیا دینے بھائی اتنی فوج ہے، اتنی فوج نہ لڑ لے سو؟ جواب سنیا انہاں پھر آکے فوج زیادہ لڑ لے سو؟ علماء چپ رہا۔ گلی محلے علاقے دی مثال لے لیں، جنگ آلے ہوں، سیری آلے ہوں، علاقے آلے ہوں، ایک بندہ 2 بندیاں نہ لڑ پوے نا تے ویکھن والا پریشان ہو۔ بات رہی ہے کلا بندہ 2 بندیاں نہ لڑ پے، بڑا ہی دلیر ہے یار۔ ویکھو تسی وہ 2 بندے نو کلے تے لڑ پے، اوتھے تے ڈھیر ساری فوج ہے، اس فوج نال لڑن آ رہا علی دا جلالیہ دا بچڑا عباس، بندے پریشان ہو گئے، انہاں کہ بھئی اتنی فوج نالے حق اللہ لڑ لے سی، چلو اس کو پوچھئے دا تعارف کی۔ وہ ٹرتے ٹرتے اتھے جیتے حضرت عباس دا گھوڑا ٹرے، بسم اللہ سرکار عباس دے گھوڑے دے سامنے کھلو گئے، کہندے گھر تیلہ میں ذرا سر چویا ہے، انہاں پوچھیا لڑ لے سو غازی چوک، انہاں کہا لڑ لے سو عباس چوک، ایک بندہ کے بعد کے پیادے تو اڈا نام کی ہے، تعارف نہ ہو سکے نا کی ہے، نا دا لفظ ہے جم البنین دے لال دے چہرے تے جلال آیا، غازی عباس جڑا سفین دے میدان اس تعارف کروایا، بل ہوئے تے سطر پڑا صحیح، حیدر کی جرات کا عکاس ہوں میں، حیدر کی جرات کا عکاس ہوں میں، جان لو
मुझको के अब्बास हूँ मैं। मिंबर जाके उन्हें खल्लाडले से इतना लश्कर तारुफ करवाते गाजी पैदल हैदर की जुर्रत का आकाश हूँ मैं, हैदर की जुर्रत का आकाश हूँ मैं, जान लो मुझको के अब्बास हूँ मैं, जान लो मुझको के अब्बास हूँ। सोना बोल दे प्यार मगर मेरा दिल ले सकता बालू बुलंद करके बोलो हैदरी, ऊंचा नारा हैदरी, ऊंचा नारा हैदरी, चौथा नारा हैदरी, बालू बुलंद करके बोलो पंजवा नारा हैदरी। के आवाज है मैं जान मुझको सतर में पढ़ लगा और मैं पढ़ नहीं लगा, मैं पढ़ दिल ते लिखने लगा जेड़ा वादा मैं तुहाडे नाल कीता ही कि मैं जंग सफीर दी सनद दिखावन लगा। सतर सुनिया आवाज है मैं जान मुझको के आवाज है। हजरत अब्बास आख्या मेरा नाम अब्बास है। एक बंदा गाजी अब्बास से घोड़े दे सामने खलो गया, उस आख्या वापस सुर जाओ लश्कर ज्यादा है तुसी लड़ ना सकदे। टुर जाए बंदा मजलिस चों जेड़ा हल्के दिमाग में सड़ वेंदे मैं सत्तर पड़ा ते सिर हिलावे और आख्या लश्कर ढेर है तुसी लड़ ना सकदे, लश्कर ज्यादा है तुसी लड़ ना सकदे। लश्कर दा नाम आया ते गाजी दे चेहरे ते जलाल आए। अब्बास दी आंखें चक पा के प्यार देना कर अपनी जुर्रत के जलवे दिखाई, मैं चाहूं तो नेज़े पे लश्कर उठा। वो बंदा बोले मेरा बात नहीं है सही, मेहरबानी जी सारे सारे अली अली यार तो बिस्मिल्लाह कह सही बाबा जितनी बारी आंखों नौकरा और आंखें लश्कर ढेरे ते गाजी पैदे न करे अपनी जुर्रत के जलवे दिखाना, मैं चाहूं तो नेज़े पे लश्कर उठा लूं मगर अपनी जुर्रत। एक जुमला ना मैं अपने बुजुर्गा वास्ते पढ़ा, आदमी तुम्हें दाद ली ते बुजुर्गा तुम्हें दुआ लेने लगा। इस तो पहले सफीन के मौजूद ते जुमला सुने हुए मैंने उठ के रोक दे, मैं सत्र बदल लेसा मगर जुमला सत्र पहली दफा सोना होवे तो फिर कोशिश करे मेरे हक च दुआ होवे। एक बंदा ना इंज करके खलो गया गाजी अब्बास के घोड़े के सामने, उस आख्या बेशक तुहाडा नाम अब्बास है मगर लश्कर ढेरे तुसी लड़ ना सकदे। गाजी आख्या मैं लड़ सकदा। उस आख्या किवें लड़ सकदा है, दावा होवे ते दलील जरूरी है, दलील दे ते गाजी पैदे ना करे अपनी जुर्रत के जलवे दिखाना, मैं चाहूं तो नेज़े पे लश्कर उठा लूं। मेरी सना कुरान है, काका मेरा इमरान है। अच्छा सारे जान दे हो जदों हजरत अब्बास सफीन के मैदान इस पहले हमला कीता ही ना, तारीख लिख दी है भाई पहले हमले नु वेख के किसी बंदे ना आख्या जो अब्बास और ना आख्या भजो अली आ गया, बंदे भजन लग गए। उन्हें आख्या अली आ गया, सारे थाड़ तो वखरे हुए थाड़ उड़े थे, एक एक बंदे दे दो दो बंदे बन गए। हमले ये डकीता अब्बास वो भजदे पाया नहीं भजदे भाई तो आख्या अली आ गया, अली आ गया, अली आ गया, अली आ गया। उठे ना अगे करके एक बाबा बैठो सा रुके जाओ क्यों भजदे बोलो कि अली आ गया, उस आख्या अली नहीं आया अब्बास आया। उस आख्या किवें आख सकदे, उस आख्या ढेर जंग लड़ियां ने अली दा हमला नहीं, उस आख्या अली है अब्बास है, अब्बास नहीं अली है। जेड़ा गाजी दे लम कोलो कुछ मंगदा मैं 70 पढ़ा ते सार ना हिलावी, अली है अब्बास है, अब्बास नहीं अली है। भजदे पे बंदे नु गाजी साद मारे रुक जाओ, आदिर क्यों रुकिए ते अब्बास पे आदिर फना और बका भी मेरे हाथ में। सारे सारे रल के है बड़ी मेहरबानी से वो गल ज़हन से रखनी है, जेड़ा सानी पड़ेगा। जान लो मुझको के अब्बास हूं मैं, जान लो मुझको के अब्बास। वो ना क्या एक तलवार ना लड़ ले सी लश्कर ढेरे ते गाजी पैदल फना आया और बका भी मेरे हाथ में है, तुम्हारी कसा भी मेरे हाथ में है, फना है बका भी मेरे हाथ में है। एक तलवार ना लड़ सके मेरे हाथ में है, तलवार से भी मार दूं, देखूं तुम्हें तो मैं मार दूं।
کربلا رو کے آنکھ شام دی مسافرہ میدان باغ جگہ آئے میری زین کربلا رو کے آنکھ شام دے مسافرہ میدان باغ جگہ آئے میری زین کربلا رو کے آنکھ شام دے مسافرہ میدان باغ جگہ آئے میری زین کربلا رو کے آنکھ شام دے مسافرہ حال کی سنا وطنوں شام گئی زینب نکھا اللہ راضی ہو حسین میں پہلے اپنے حصے کا پڑھ چکے ہیں پھر آب ہمارے نمبر کا دو بینڈ کر گئے دو بینڈ آدھا پیا ولی تھکی ہوئی چھتری آئیو شہرہ چو جدہ غازی دی ہمشیر او پئی پوچھ دیئے پتر بیمار کولوں یا اکبر دی جا جی نوکران پئی پوچھ دیئے پتر بیمار کولوں یا اکبر دی جا آدھا پیا گٹھی پہ کے قبر کان دے وچوں قرآن دی کل تفسیر وہ ہاتھ رکھ کے ویر دی قبر اتے آنکھیں مل کے نویر شبیر ترے محمل بشیر مہاری ایک وین موسم لکھنا اکبر دی جاگیر دا بننا ایک سوال تو آتے تھے سوکھیاں قیدیں چھٹیاں جھنگالیا میں ترے محمل آکھے کسی دی ہائے نکلی تے کسی دی نہ نکلی جڑو کے درہا ہوئے لگی آئیں سجاد نے دربار اچھ بلایا گیا انہاں کیا مانگ کیا مانگ دے باقر دے بابی آکھے ترے محمل مانگ اس آکھے 53 کیوں نہیں مانگ دا رات رو کے آدھائی اتنے ہی پور بچ گیا ہے جڑا ترے محمل آنے پور سیدارہ دی ہوئے اکبر دی جاگیر دے بننے تے محمل رک گئے تے جابے رکھوں والا ہے آدھے راہگیر مسافر جے تیرے پردادار ٹرن دے آدھی نا اٹھ بہا جے ٹرن دے آدھی نہیں وات واللہ مارے ٹبے ٹبے نہیں رہ گئے آئے سیدہ دے کہن دے واسطے حکم ہے آدھے بھاوے کے ملک دے شہدادیاں شہدادے کیوں نو ایک پیدل آویں ایک باری محمل دا پردہ ہٹا کے دیئے دیکھو لو پوچھ کہن دا حکم جابر آدھا اس نگری دے دو بادشاہ ہے بڑا بادشاہ کہیں کنواں تک کچھ نہیں نکا بادشاہ جلالیاں لے ہندے حکم پہ چل دیں منہ اسمان علی پاسے کر کے آدھیے تیرے لکھ سانے توڑے میں غازی دے حکم پہ آدھے لانا پیدل کرنا ہو یا دیئے نہیں اس نو آنکھ میں پیدل نہ ٹر سکتے اے آدھے نہیں ٹرنا تے پوسی اس لئے آنکھیں نا پیدل نہ ٹر سکتے جابر آدھے مہاریہ اس بی بی دا تعارف کروا ہے جو پیدل نہیں ٹر سکتی یہ کوئی اکبر دے پالن والی ماں ہے بی بی آدھی نہیں میں پیدل نہ ٹر سکتی آدھے نہیں میرے سردار دا حکم ہے جیڑے بھیڑاں دے پھراؤ نہ ہائے کرے آئے میں ممبر چھوڑا ماما بھیڑاں دے حصے دی گل لے تو ان سمجھ آوے تے ہائے کرے آئے جیڑے بھیڑاں دے پھرا بیچو بی بی آدھی نہ ٹر سکتی جابر آدھے پیدل ٹرنا پوسی ہے ٹران دا نام آئے میری سہل زخمی ہاتھ نال محمد دا پردہ ہٹائے غازی دی قبر دو ڈٹھے بی بی آدھی دور دنیا وسدنا وہ بھیڑا تے ناراض بھرا نہیں تھی او جڑا بھیڑا وے ملکیت وچ نہیں ٹرن دے حکا نہ ہن وین بزرگاں دے حصے دے تے نوکر سہی او جڑا بھیڑا وے ملکیت وچ نہیں ٹرن دے حکا سیدہ میری دے ہمت میں تیری دھی دا دکھ وین سناواں زخمی ہاتھ نال محمد دا پردہ ہٹایا سے غازی دی قبر دے کے پیا دی میں لہ پوسا